الموت الذی تفرون منہ، کہہ دیجئے بے شک او موت جس دے کولوں تسی بچ دے پھر دے ہو، فَإِنَّهُ مُلَاقِيكُمْ، پس بے شک تسی اس موت نو مل کے ہی رہو گے، ثُمَّ تُرَدُّونَ إِلَىٰ عَالِمِ الْغَیْبِ وَالشَّہَادَةِ، پھر تسی اس عالم الغیب والشہادہ دی طرف لٹائے جاؤ گے، فَيُنَبِّئُكُم بِمَا كُنتُمْ تَعْمَلُونَ، تسی جو بھی عمل کر دے رہے تواڈے عملاں دی تانوں خبر دے دتی جائے گی۔ آواز نا 15 تے دومی والیوم کر دو۔ واجب الاحترام ماسٹر بھی تے مائک بھی 15 پوائنٹ تے کر لے 15 اگر بھی تے دو میں نہیں دوسرا ماسٹر دے دینا وہ بھی دیکھ لینا، ہاں دیکھ لو جی 20 تو 15 تے کر دو۔ واجب الاحترام سامعین محترم، اللہ الرحمن دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے، دوستو، بزرگوں اور عظیم ساتھیوں، اج دے اس خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ الرحمن فکر آخرت دے عنوان تے کچھ گزارشات تسا احباب دے گوش گزار کرن دی کوشش کراں گا۔ دعا ہے کہ اللہ رب العالمین سنا کے سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العالمین نے اس دنیا کائنات دا نظام بنایا ہے، پھر جتنیاں بھی اللہ رب العالمین نے مخلوقات پیدا فرمائیاں، ہر ذی روح اس دے اتے موت دا پیغام آنا ہی ہونا ہے۔ کوئی بھی موت تو مفر نہیں، کوئی بھی موت تو نہیں بچ سکتا، پاویں کوئی آل ہے، پاویں کوئی ادن ہے، پاویں کوئی زبردست ہے یا کوئی زیر دست ہے، کوئی بادشاہ ہے یا کوئی فقیر ہے، کسے ملک دا کوئی حکمران ہے یا اس کسے ملک دی کوئی رعایا دے اندر بسنے والا ہے، شاہ یا کوئی گدائے، خطیب یا کوئی مقتدی ہے، ایک ویلا آنا ہر ایک دے اتے موت دا پیغام آ کے رہنا ہے۔ اور آئیے اسی اپنی آخرت دی فکر اپنے دل دے اندر پیدا کر لئیے۔ اللہ رب العالمین فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، فرمایا قل ان الموت الذی
تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون. فرمایا قل ان الموت الذی تفرون منه فإنه ملاقيكم. جس موت دے کولو تسی لک دے پھر دیو، جس موت دے کولو تسی چھپ دے پھر دیو، جس موت دے کولو تسی بچ دے پھر دیو، جس موت دے کولو تسی اپنے آپ نو محفوظ کرن دیاں تدبیراں پہ کر دیو. فرمایا ایک ویلا آنا او موت توانو مل کے ہی رہے گی، او موت توانو آ کے ہی رہے گی. ثم تردون الی عالم الغیب والشہادۃ. پھر ایک ویلا آنا تساں سارے آندے سارے آنو رب دی عدالت دے اندر پیش کر دیتا جائے گا. اس عالم الغیب دی عدالت دے اندر پیش کر دیتا جائے گا جیڑا تو آڈا ظاہر بھی جانے تے باطن بھی جانے، تو آڈے زندگی دا ایک ایک لمحہ اس دی خبر رکھ دے. کیڑے کیڑے گناہ نے جیڑے تساں بند کمریاں دے اندر کیتے، تے کیڑیاں غلطیاں نے جیڑیاں تساں بازاراں دے اندر دہرائیاں، اور کیڑے کیڑے جرم نے جیڑے تساں لوکاں دے کولو چھپ کے کیتے. کوئی جرم ایسا جرم جیڑا کسے نے اپنے باپ دے کولو کوئی چھپ کے کیتا ہے تے تامی او دے سامنے میں کوئی اپنے پینا پراواں تو چھپ کے کر دے، وہ بھی جرم اور جاندہ ہی جاندہ ہے. کوئی اپنے محلے داراں تو چھپ کے جرم کر دے، وہ اسنوں میں جان دے. کوئی حکمرانہ تو چھپ کے ظلم کر دے، وہ رب العالمین اسنوں بھی جان دے. اور اللہ رب العالمین دا قرآن اعلان فرما رہے ہیں، فرمایا ثم تردون الی عالم الغیب والشہادۃ فینبئکم بما کنتم تعملون. اللہ پاک فرماندے نے تواڈے کیتے گئے عملاں دی اللہ توانوں خبر دے دیں گے. تواڈے کیتے ہوئے عملاں دی اللہ رب العالمین تواڈے سامنے وضاحت رکھ دیں گے. لے او بندیا اے تیری زندگی دی کمائی آ، او دے اندر ہر تیرا عمل لکھیا جائے گا. جیڑا تو نیکی چھوٹی تو چھوٹی کیتے وہ بھی نیکی او دے اندر درج ہوئے گی، وڈی تو وڈی نیکی بھی درج ہوئے گی. او نیکی جیڑی تو سارے دے سامنے کیتے وہ بھی نیکی لکھی جائے گی. تے جیڑی تو کم بند کمریاں دے اندر راتاں نو اٹھ اٹھ کے تنہائیاں دے اندر اپنے رب نو مناندا رہیا، تیریاں او بھی نیکیاں لکھیاں جان گیا. دوسرے طرفے او بندہ جیڑا رب دے نافرمانیاں کرن والا، انہیں چھوٹی گناہ چھوٹی برائی کیتی ہے یا کوئی وڈی برائی کیتی ہے، ایک ایک گناہ او دے اندر درج ہوئے گا. اور اللہ پاک فرماندے نے اسی تواڈے عملاں دا توانوں پورے دا پورا بدلہ دے دیواں گے. اور قرآن پاک دا چوتھا ایک اور مقامی رب دے قرآن دا پارا چوتھا ہی اور سورت دا نام سورہ آل عمران. اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامت فمن زحزح عن النار وادخل الجنت فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور. اللہ
अल्लाह फरमाते ने कुल्लु नफ्सिन ज़ाइक़तुल मौत, हर ज़िरू ने हर जान ने मौत दा ज़ायक़ा चख के रहना। फरमाया व इन्नमा तुवफ़्फ़ौना उजूरकुम यौमल क़ियामति, क़यामत दे दिन तुहाडे अमलां दा तुहानू पूरे दा पूरा हिसाब दे दिता जाएगा, पूरे दा पूरा बदला दे दिता जाएगा। फमन ज़ुहज़िहा अनिन नारि व उदखिलल जन्नत फ़क़द फ़ाज़। अल्लाह फरमाते ने जिन्हों जहन्नम तो बचा के जन्नत दे अंदर दाखिल कर दिता गया वो कामयाब हो गया। आ वेख ले केड़ियां कामयाबियां दे पिछे दौड़िया फिरना, केड़ियां दुनिया दियां कामयाबियां लभदे फिरदे हो, केड़ियां दुनिया दे कामयाबियां ते इज्जतां दे पिछे रब तो दूर हो के, रब तो बेगाने हो के अपनी आखरत नो भुल बैठे हो। अल्लाह पाक फरमाते ने फमन ज़ुहज़िहा अनिन नार व उदखिलल जन्नत फ़क़द फ़ाज़, जेड़ा जहन्नम तो बचा के जन्नत दे अंदर दाखिल कर दिता गया, अल्लाह पाक फरमाते ने ओ कामयाब हो गया। अब देख लेना दुनिया दियां कामयाबियां ने, तालिबे इल्म पढ़दा पिया वो MA MPhil PhD दी डिग्री लैके वो बड़ा बड़ा नाज करदा लोगों मैं कामयाब हो गया। कोई वकालत दी डिग्री लैके आंदा मैं कामयाब हो गया, कोई अपना अच्छा खूबसूरत महल बना के आंदा मैं कामयाब हो गया, कोई दुनिया दा कारखाना फैक्ट्री बना के आंदा मैं कामयाब हो गया। वो एक कामयाबियां तेरी जिंदगी दे सामुके ते तेरियां कामयाबियां भी तेरियां मुक गईया। ओ ना तेरियां कामयाबियां दा नाता तेरे तो टुट गया, ओ ना डिग्रियां दा नाता तेरे तो टुट गया। तेरे ओ मकान ते महल जेड़े तू बड़ी मेहनत दे नाल बनाए ओ सुंजे हो गया। जेड़े मकाना दे अंदर तू आंदा से मेरे बगैर घर नहीं चलदा, ओ घर वापस ओ घरां दे मालक बदल गया ने। ओ वेखना तेरी जिंदगी या तेरी जिंदगी तेरे अंदर किन्ने सबक समा के चल दिया। वेख अपने बाप दे तरफे अपने बाप दादे दे तरफे वेख लै, वो दुनिया नू छड़ के कब्रां दे अंदर जाके उन्होंने डेरे ला लैने, उन्होंने कब्रां दे अंदर अपने टेर बना लैने। चल वेख कब्र दी वादी नू आबादियां दी बर्बादी नू, छड़ दुनिया दे गम शादी नू, ए सारा हेरा फेराई। मेरा वीर मुसाफिर सोच जरा इस जग ते इको फेराई। कब्रां दे टेर उचेरे नी, दस थल्ले वसदे केड़े नी, कुछ तेरे नी कुछ मेरे नी, ए दो जगदा बसेराई। मेरा वीर मुसाफिर सोच जरा, मेरा वीर मुसाफिर सोच जरा, ए मेरा वीर मुसाफिर सोच जरा, ए दो जगदा बसेराई। ते नौजवाना तुम्हें ध्यान कर ले, ऐ नौजवाना गौर करना। वेख इत्थे कल्ले हो गए जोड़े नी, कईया मापिया ने मुख मोड़े नी, कल्ले इत्थे कल्ले हो गए जोड़े नी, कईया मापिया ने मुख मोड़े नी, कईया हथी पुत्र टोरे नी, ए उजड़े आंदा वेड़ाई। मेरा वीर मुसाफिर सोच जरा, ए एक जगदा ए दो जगदा बसेराई। बच्चे रोंदे अपनिया मावां नू,
ਮਾਵਾਂ ਦੀਆਂ ਠੰਡੀਆਂ ਛਾਵਾਂ ਨੂੰ, ਬੱਚੇ ਰੋਂਦੇ ਆਪਣੀਆਂ ਮਾਵਾਂ ਨੂੰ, ਮਾਵਾਂ ਦੀਆਂ ਠੰਡੀਆਂ ਛਾਵਾਂ ਨੂੰ, ਨਹੀਂ ਰਹਿਣਾ ਮਹਿਲ ਮਨਾਰਿਆਂ ਨੇ, ਨਹੀਂ ਉਹ ਰਹਿਣਾ ਮਹਿਲ ਮਨਾਰਿਆਂ ਨੇ। ਆ ਵੇਖ ਲੈਣਾ ਕਿੰਨੇ ਲੋਕ ਐਸੇ ਇੱਥੇ ਵਸਦੇ ਤੈਨੂੰ ਨਜ਼ਰ ਆਉਣਗੇ ਜਿਹੜੇ ਆਪਣੇ ਬਾਪ ਦੇ ਬਗੈਰ ਨਹੀਂ ਰਹਿ ਸਕਦੇ, ਆਪਣੀ ਮਾਂ ਦੇ ਬਗੈਰ ਨਹੀਂ ਰਹਿ ਸਕਦੇ। ਮੌਤ ਆਈਏ ਉਹਨੇ ਸਾਰੇ ਰਿਸ਼ਤਿਆਂ ਨੂੰ ਜੁਦਾ ਕਰਕੇ ਰੱਖ ਦਿੱਤਾ ਏ, ਔਰ ਮੌਤ ਆਪ ਕਹਿ ਰਹੀ ਹੈ, ਆਂਦੀ ਹੈ ਬੰਦਿਆ ਅਨਲ ਮੌਤੁਲਜ਼ੀ, ਅਨਲ ਮੌਤੁਲਜ਼ੀ ਉਫਰਰਿਕੁ ਬੈਨਲ ਅਖੀ ਵਲ ਅਖਵਾਤ, ਅਨਲ ਮੌਤੁਲਜ਼ੀ उफर्रिकु बैनल अखि वल अखवात, अनल मौतुल्लज़ी उफर्रिकु बैनज़ ज़ौज वज़्ज़ौजा। आंदी है ओ बंदिया मैं ओ मौत जेड़ी भैणा भरावां नूं एक दूसरे तो जुदा कर दिनी आ, मैं ओ मौत जेड़ी भैणा भरावां नूं एक दूसरे तो वखरियां कर दिनी आ। ओ भरा जेड़े आंदे ने भरा भरावां दियां बावां हुंदियां ने ते भरा रोंदे ने ते रोंदे रह जांदे ने, भैणां दियां ने वीरा सिर खाली कर गए हैं, शब्दां वाला साया सिर तो चुक लियाई, वीरा सानू तेरियां मुहब्बतां ते बड़े नाज़ सन, वीरा असीं ते तेरियां राहां तक्किया करदियां सां, ते मौत आंदी आ अनल मौतुल्लज़ी उफर्रिकु बैनल अखी वल अखवात। मैं ओ मौता जेड़ी भैणा भरावां नूं एक दूसरे तो जुदा कर देनी आ, ओ मैं मौता जेड़ी मियाँ बीवी नूं एक दूसरे तो वखरिया कर देनी आ, मैं जवानां दियां धौणां नूं पन देनी आ, मैं जवानां दे जवानी नूं तोड़ के रख देनी आ। इथों उठन जनाजे गभरूआं दे, इथों उठन जनाजे गभरूआं दे, गल पैन लबास फकीरां दा, इत्थे रोना पवे शहजादियां नूं, इत्थे रोना दुनिया दी हकीकत, दुनिया दी हकीकत, इत्थे रोना पवे शहजादियां नूं, इत्थे मंदाई हाल वजीरां दा, पटड़े ते लीरा जिस्म दियां बाकी रहन शान शरीरां दा। अल्लाह दा कुरान ऐलान कर रहा है, फमन ज़ुहज़िहा अनिन नारी व उदखिलल जन्नत फ़क़द फ़ाज़। ओ खुश किस्मत कामयाब हो गया जिन्हें अपने आप को जहन्नम तो बचा के जन्नत दे अंदर दाखिल कर लिया। और अल्लाह रब्बुल आलमीन दुनिया दी हकीकत वे बयान फरमाते ने, अल्लाह पाक फरमाते ने फमन ज़ुहज़िहा अनिन नारी व उदखिलल जन्नत फ़क़द फ़ाज़ व मल हयातुद दुनिया इल्ला मताउल गुरूर। फरमाया कि जेड़ी दुनिया नू तू जमा कर कर के पिया रखना है, जेड़ी दुनिया नू अपनी कामयाबी पिया समझना है, तेरे साह बंद होने दी देर ये सारी तेरे तो बगानी हो जानी आ, ये दुनिया तेरी खत्म हो जानी आ, ये सुंजे महल मनारे छड़ के दे तो रुखसत हो जाना है। और आओ कुरान पाक दा एक होर मुकाम, ये रब दे कुरान दा चौथा सफारा जे, और रब्बुल आलमीन दे कुरान दा पंजवां पारा। और माया आईना मा तकूनु युदरिकुमुल मौत वलौ कुन्तुम फी बुरूजिम मुशय्यदा वलौ कुन्तुम फी बुरूजिम
بروج مشیدہ. اللہ پاک فرماندے نے جتھے مرضی اپنے آپ نو لے جاؤ, جتھے بھی ہوو گے, جتھے بھی چھپے ہوو گے, فرمایا ولو کنتم فی بروج مشیدہ, پاویں تے تو جونا گج پختہ مکان بنا لینے, پاویں محل تیار کر لینی. اللہ پاک فرماندے نے موت دا فریسہ جدو آ جانا ہے انہیں تینوں لے کے ٹر جانا ہے. جتھے مرضی لک دے پھر دے ہو, موت دا فریسہ تے تانوں لبدا پھر دے, تواڈے پیچھے پیچھے لگا پھر دے تے رب دے حکم دا انتظار پیا کر دے. تسی آکھو کہ قاری صاحب ایدی دلیل کی ہے؟ اے رب دے قرآن دا 21 پارا ہے, سورت دا نام سورہ سجدہ ہے. اللہ پاک فرماندے نے کل, اللہ رب العالمین اعلان فرما رہے ہیں کل یتوفاکم ملک الموت الذی وکل بکم, کل یتوفاکم ملک الموت الذی وکل بکم ثم الی ربکم ترجعون. اللہ پاک فرماتے ہیں او بندیا کل یتوفاکم ملک الموت الذی, بندیا غور کر, موت دے فرشتے دیاں ساڈے اوٹیاں لا دتیاں نے, او تے تیرا پیچھا پیا کر دے, تینوں لبدا پھر دائی. جدوں میرا حکم ہو جانا ہے اونے اسے وقت ہی تیرے ساہ بند کر دینے نے. جدوں میرا حکم آ جانا ہے پھر تو آکھیں گا ربا مینوں مہلت دے دے, ربا جے چند دن دی مہلت دے دے. اللہ سال نہیں ہفتہ 7 دن ہی دے دے. اللہ چل ہفتے دی مہلت نہیں, کوئی 7-8 گھنٹے ہی دے دے. چل 7-8 گھنٹے ہی نہیں, کوئی 2-3 گھنٹے دے دے, کوئی آدھا گھنٹہ ہی دے دے. میں اپنے بچیاں نو چم چٹ لواں, میں اپنی بیوی دے نال کوئی گلاں کر لواں, اپنے ماں باپ دے نال محبتاں دا جڑا مل پا دیواں, میں اپنے بچیاں نو کوئی پیار کر لواں, اپنے دوستاں نو بھی کوئی میں محبتاں کر لواں. تے حکم ہوندا ہے ظالما انی تینوں زندگی دتی, انی تینوں مہلت دتی, اودوں تو ساڈے تو دور رہ کے زندگی گزار دیتی. ہن تو مہلتاں پیا منگنا ہے, ہن انا اللہ مینوں زندگی دے دے, میں کوئی نیکی کر لواں, میں کوئی تیرے راہ دے اندر اپنا مال خرچ کر لواں. ہن پیغام آ جاندا کیڑے مال خرچ کرن دیاں پیا گلاں کرنا ہے, ہن اینوں تو چھڈ کے جا رہا تے اے دے وارث پیچھوں آن والے نے, او پتہ نہیں انہاں نوں سانبھ کے رکھ دینی کہ جاڑ کے ٹر جاندے نے. میں تینوں حکم دیتا سی کہ نیکی کر لے, میں تینوں آرڈر دیتا سی اے موت دا وقت آن تو پہلو پہلو میرے راہ دے اندر, میرے رستے دے اندر مال نو خرچ کر لے, اے وقت آن تو پہلو پہلو مینوں راضی کر لے تے مینوں منا لے. آنا رب العالمین دا قرآن ہے. اللہ فرماندے نے وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُم مِّن قَبْلِ أَن يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ فَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ. اللہ پاک فرماندے نے او بندیا جیڑا میں تینوں مال دیتا ہے اس مال دے وچوں میرے رستے دے اندر خرچ کر لے, اس تو پہلو پہلو کہ تینوں موت آ جائے. پھر جدوں موت دا فریسہ ویکھیں گا تے آکھیں گا رب لولا اخرتنی الی اجل قریب, اللہ مینوں چند لمحے ہی مہلت دے دے, اللہ مینوں مہلت دے دے. فَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ. مسجداں دے اندر مولوی اعلان کر دے رہندے سن, میں مال نو جمع کر کر کے رکھدا سا. قاری صاحب ترغیب دلاندے رہندے سن, میں اس نو جمع کر کر کے رکھدا رہیا. فَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ. اللہ میں وینا وا پیا سارا مال چھڈ کے جا رہا واں, اے دولت چھڈ کے جا رہا واں, اپنے بنا
بنائے محل چھڈ کے جا رہے ہیں، اپنے کارخانے تے فیکٹریاں چھڈ کے جا رہے ہیں اللہ، اج انہاں ساریاں تو تعلق توڑ کے جا رہے ہیں اللہ، میرے واسطے ہن کسے کم دے بھی نہیں رہ گیا، مینوں ہن تھوڑی جی مہلت دے دے، وَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ، میں اے دے جو کوئی تیرے راہ دے اندر خرچ کر کے تے نیکاں دے اندر شامل ہو جا۔ اللہ فرماندے نے وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا۔ اوے ہن پیا مہلت منگنا ہے اللہ، مینوں تھوڑی جی مہلت دے دے، جدوں تینوں اساں کوئی 30 40 50 60 سال دی زندگی دیتے، دس ادو تو کنا کو خرچ کردا رہیا، ادو مسجداں دے نال کنا کو پیار کردا رہیا، ادو رب دے راہ دے اندر کنا کو خرچ کردا رہیا، کنا کو یتیماں مسکیناں تے خرچ کردا رہیا، کنا کو بیوہ لوگاں دے بیوہ عورتاں دے اوتے خرچ کردا رہیا۔ نہیں نہیں ہن تینوں مہلت نہیں دی ملے، وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا وَاللَّهُ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ۔ اللہ پاک فرمان گے او ہن تو مہلتاں پیا منگنا ہے، ہن مہلت نہیں ہو ملنی، تیری پچھلی زندگی دا ہن تینوں حساب و کتاب دتا جانا ہے۔ رب دا قرآن تھائیاں سپارہ سنیا جے، ان رب دے قرآن دا سپارہ ستائیاں نکل آیا ہے، سورت دا نام سورہ واقع ہے، اور اللہ پاک نے نقشے کھچ کے رکھ دیتے ہیں۔ اللہ پاک فرماتے ہیں فَلَوْلَا إِذَا بَلَغَتِ الْحُلْقُومَ وَأَنْتُمْ حِينَئِذٍ تَنظُرُونَ۔ موت دا فرشتہ آ گیا ہے، اے ساہ حلق تک پہنچ گیا ہے، ویکھدا ہے اے دے سجے کھبے دے رشتے دار کھڑے نے، اے ویکھدا ہے سجے کھبے اے دے عزیز و اقربا کھڑے نے، سرانے وال ماں کھڑی ہے اور پسرانے وال پیو کھڑا ہے، پہندا وال بیوی بھی کھڑی ہے، اور سجے کھبے بہن بھرا کھڑے نے، اور ڈاکٹراں دیاں وی لائناں لگیاں نے، سارے ہی ویندے نے پیر تے۔ اللہ پاک فرماندے نے اوے ہن انہاں نوں آ کے سارے تینوں پہ ویندے نے، میرا تیرے اوتے حکم پورا ہون والا ہی انہاں نوں آ تینوں میرے کول بچا کے وکھا دین۔ فَلَوْلَا إِذَا بَلَغَتِ الْحُلْقُومَ وَأَنْتُمْ حِينَئِذٍ تَنظُرُونَ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْكُمْ وَلَٰكِن لَّا تُبْصِرُونَ۔ او بندیا میں جڑا تیرے تو سب تو قریب تھا، مینوں تو بھلا ہی چھڈیا سی، انہاں تے ناز کردا رہیا ہے، اپنے پیو دیاں چدراہٹاں تے ناز کردا رہیا ہے، اپنے باپ دیاں کمائیاں تے ناز کردا رہیا ہے، اپنے بھراواں دیاں جناب باواں تے ناز کردا رہیا ہے، اور اپنیاں اولاداں دے جناب جتھیاں دے اوتے تکبر تے غرور کردا رہیا ہے، اور انہاں دیاں محبتاں دے اندر آ کے جیڑا میں تیری شارگ تو بھی قریب سا مینوں بھلا ہی دتا سی، ہن میرا آرڈر آ گیا ہی، میرا حکم آ گیا ہی، تے کہہ انہاں ساریاں نوں تینوں بچا کے وہا دین۔ تو آندا سا بڑا بڑا میرا تعلق تے واسطہ ہے، بڑا میں جناب چودھری تے بڑا علاقے دا چیئرمین، اللہ رب العالمین فرما رہے ہیں سورہ قیامت، اللہ رب العالمین دا قرآن ہے، اللہ پاک نے نقشہ کھچ کے رکھ دیتا ہے۔ اللہ فرماندے نے جڑا نون فرشتے آ گئے ہیں، اے سا حلق تک پہنچ گیا ہے، اور اللہ پاک فرما رہے ہیں کلا اذا بلغت التراقیہ وقیل مراق وظن انہ الفراق والتفت الساق بالساق الى ربک یومئذ المساق
اللہ پاک فرماندے نے کلا اذا بلغت التراقیا وقیل مراق والتفت الساق بالساق ہن پنڈلی تے پنڈلی پہ چڑھ دیے کھلیاں پیاں پیندیاں نے منہ ٹیڑا پیا ہو رہا ہے نک ڈنگا پیا ہوندا ہے اے گلاں زبا جڑیاں بڑیاں خوبصورت جوانی والیاں جڑے حسن تے ناز پیا کردا ہے فرمایا اے گلاں کھچیاں جا رہیاں نے مروڑیاں جا رہیاں نے والساق بالساق الى ربک یومئذ المساق فلا صدق ولا صلی اے جدو ویندا موت آ رہی ہے ہن اللہ پھر انہوں کہہ رہے نے او بد نصیبا فلا صدق ولا صلی او تو نہ صدقہ کردا رہیا اے مال دنیا دا کٹھا کرن دے چکراں دے اندر ہی لگا رہیا ولا صلی اس مال دی محبت دے اندر تو نمازاں تو میں غافل رہیا فلا صدق ولا صلی ولکن کذب وتولی اللہ رب العالمین نے نقشے کھچ کے رکھ دیتے جے اور اللہ رب العالمین دا قرآن کہہ رہے ہیں پھر اے سارے آندے سارے آنے کل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الى عالم الغیب والشہادت فینبئکم بما کنتم تعملون مینوں یاد آیا حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ وہ عظیم صحابی نے میرے پاک پیغمبر علیہ السلام انہاں دے دانش مندی تو بڑی تعریف فرمایا کر دے اور میرے پاک نبی فرمایا کر دے اے عمر تو بڑی دیر میرے تو دور رہا کہ کدی ہو سکتا تو پہلو میرے تے ایمان لے آ کے والسابقون السابقون جا داخل ہو جاندا اور حضرت عمر رضی اللہ تعالی عنہ او بھی حضرت عمر بن عاص دیاں تعریفاں کریا کر دے کون عمر بن عاص نے فاتح مصر عمر بن عاص رضی اللہ تعالی عنہ آخری وقت بیٹے کول نے تے اکھاں چوں آنسو جاری نے اکھاں چوں زاروں کے تار آنسو جاری ہو چکے نے اکھاں چوں آنسو بہ رہے نے بیٹے آندے نے ابا جی کی معاملہ بن گیا ہے تے ابا جی کی وچ معاملہ پیش آ رہا ہے تے عمر بن عاص رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے میرے بیٹے ہو مینوں اتنی تکلیف ہے کہ جویں کوئی لوہے دی کنگھی دے نال میرے جسم دے وچوں جان پیا میری کھچدا ہے میرا لولو ادڑدا پیا او صحابی جنہاں دے بارے رب دا قرآن کہہ رہے ہیں رضی اللہ عنہم ورضوا عنہ میں انہاں تے راضی تے اے میرے تے راضی جنہاں دے بارے رب دا قرآن جنتاں دیاں خوشخبریاں دے رہے ہیں او کی کہہ رہے نے رو رہے نے تے بیٹے انو آندے نے میرے بیٹے ہو میری زندگی دے 3 لمحے نے ایک او لمحہ جیڑا میں کفر دے اندر گزاریا اگر میں کفر دے اتے مر جاندا تے جہنم دا بالن بن جاندا دوسرا میری زندگی دا او دور ہے جدو میں اللہ دے پاک نبی تے ایمان لے آیا تے انہاں تے ایمان لے آیا انہاں نو میرے نال بڑی محبت تے مینوں انہاں نال بڑی محبت میں انہاں دے نال بڑا پیار کردا رہیا او میرا دور بڑا سنہرا دور سی کاش میں اس ویلے اگر مر جاندا تے مینوں امید سی میں رب دے جنت دے اندر ٹر جاندا پھر اللہ دے پاک نبی دے تو جدائیاں پہ گئیاں اس دے بعد میں دنیا دے اندر چلدا پھردا رہیا دنیاوی معاملات دے اندر بھی رہیا میرے پترو مینوں کوئی پتہ نہیں ہن میرے نال کی سلوک کیتا جائے گا سانو تے اپنیاں نیکیاں تے ناز بڑا ہے
سانو اپنیاں نیکیاں تے فخر بڑا اپنیاں نیکیاں تے تکبر بڑا اپنیاں نیکیاں تے گمنڈ بڑا اسی جناب ایک دوسرے نو بندے نال بندہ ہی نہیں پہ سمجھ دے میں تیرے سامنے ایک اور صحابی رسول دا پہ منظر پیش کر دوا حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالی عنہ انج وقت بیمار نے بیوی کو لے تے عبداللہ بن رواحہ دیاں اکھاں چوں آنسوں جاری ہو جاندے نے عبداللہ بن رواحہ زاروں کے تار روئی جا رہے نے زاروں کے تار اکھاں چوں آنسو جاری نے بیوی نے ویکھیا تے محبتاں کرن والی بیوی او دے کول میں برداشت نہ ہویا انہاں دیاں بھی اکھاں چوں آنسو جاری ہو گئے عبداللہ بن رواحہ اپنے آپ نو تسلی اندر لے آ کے اپنی زوجہ نو پوچھ دے نے کرما والی کیوں رو رہی ہیں آندیاں نے میں تو انو ویکھیا کہ ہو سکتا ہے تواڈے اندر تے شدت بیماری دی زیادہ تکلیف اس بیماری دی شدت دی وجہ تو تکلیف ود گئی ہے تے تسی رو رہے ہو تے عبداللہ بن رواحہ فرماندے نے نہیں کرما والیے میں نہ تے کسے تکلیف دی وجہ تو رو رہا ہاں نہ میں کسے اپنی بیماری دی وجہ تو رو رہا میں تے اگے دیاں منزلاں تو پیا ڈرنا اللہ فرماندے نے وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا وَكَانَ عَلَى رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا ایک ویلا آنا ہے سارے نو پل صراط تو گزاریا جانا ہے تے پل صراط جہنم دے اتے وے پتہ نہیں اتھو پار بھی ہونا کہ نہیں ہونا وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا میں تے اس گل تو پیا رونا پتہ نہیں کامیاب بھی ہونا کہ نہیں ہونا ویلا کون ہستیانی جنہاں نو اپنی آخرت دی فکری جنہاں نو اپنی آخرت دا ڈاری جنہاں نو اپنے آخرت دے اون ویلے دیاں فکرانی اللہ رب العالمین دا قرآن اعلان فرما رہے ہیں اللہ پاک فرما دینے کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ اللہ پاک فرماندے نہیں ہر چیز نے فنا ہو جانا ہے دولتاں نے تیرے تو روٹھ جانا ہے اے دولتاں تیرے تو دور ہو جانی یعنی اے اولاد جڑی اولاد تے تو بڑا فخر کرنا ہے اے اولاد تیرے تو دور کر دیتی جائے گی او ایئر کنڈیشناں دے اندر سون والے کدی قبر دیاں سختیاں نو یاد کریا کر اے بیڈ دے اتے لیٹن والے کدی قبر دی مٹی نو یاد کریا کر ایئر کنڈیشناں دے اندر سون والے کدی قبر دی گرمی نو یاد کریا کر او جناب ہزار وار دا بلب لگا کے روشنیاں دے اندر رہن والے کدی قبر دے اندھیریاں نو یاد کریا کر قبر دے اندھیریاں نو یاد کریا کر میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جنازہ پڑھان واسطے گئے تے جنازہ پڑھا دیتا ہے قبر دے اتے پہنچے نا قبر جے تیار ہو رہی ہے میرے پاک نبی قبر دے سرانے بہ جاندے نے تے میرے نبی زاروں کے تار روئی جا رہے ہیں زاروں کے تار روئی جا رہے ہیں زاروں کے تار روئی جا رہے ہیں حتیٰ کہ زمین مٹی تر ہو جاندی ہے تے میرے نبی انج اپنا چہرہ مبارک اٹھا کے فرماندے نے او میرے ساتھیو ایک قبر دی تیاری کر لو بڑی اوکھی منزل جے اس قبر دیاں تیاریاں کر لو اے دیاں تیاریاں کر لو اور رب العالمین اعلان فرما رہے ہیں بسم اللہ الرحمن الرحیم
अल्हाकुमुत तकासुर हत्ता ज़ुरतुमुल मकाबिर। ओ इंसान केड़े माल ने तेनू कसरत दे के कस माल दी कसरत ने तेनू हलाकत दे अंदर पा दिता है। केड़े माल दी वजह तो रब तो बेगाना हो गया है। उदो सारे नतारे हो जाने नी, जिदों कबर दे दरवाजे खोल दिते जाने नी ते बंद कफना दे अंदर लपेट के तेनू पा के उत्ते मट्टी पा दी जाएगी। बाप कबर दे सराने खड़ा रोंदा पिया, आंदा पुत्रा वारियां ते मेरियां संटुर तू गया है। मैं ते सोचिया सी वडेरे हो गया, औलाद अपने हथी नवाएगी, कफनाएगी, दफनाएगी, पर की पता कि इन्हां बुढ़ियां कंधियां दे उत्ते जनाब जवान पुत्रां दे लाशे चुकने पै जांदे ने। कई ऐसे ने वेखना पुत्र ओनू खिलांदा खडांदा प्यार करदा, ओदे कपड़े मायले बर्दाश्त नहीं करदा, ते अज मुहब्बतां दे अंदाज बदल गया नी। कमर झुक गई आ, रोंदियां रोंदियां कमर सीधी नहीं हो रही, ते नाल कह रहा पर हो जाओ, मैनू अपने पुत्र दी कबर ते दो बुक मिट्टी ते पा लैन दिओ। मुहब्बतां दे अंदाज बदल गए, मुहब्बतां दे मयार बदल गए। मुहब्बतां खोरा जड़ियां ने पिछे रह गईयां, ते मां रोंदी है पई ते रोंदी रह जांदी है। भैनां रोंदियां ने ते रोंदियां रह जांदियां ने, बाल रोंदे ने ते रोंदे रह जांदे ने। ते मौत आंदी है अनल मौतल्लज़ी उफ़र्रिक़ु बैनल अख़ी वल अख़वात। ओ जिदो चाबी उमर दी मुक जानी, कड़ी चलदी चलदी रुक जानी। तेरे कम सारे विच भुलेखे रह जाने, तेरे कोट उम्मीदां दे टह जाने। नब्ज़ा रैन हकीमा दे हथ फड़िया, मौत मगोली मौत वाली सीने ठुक जानी। चाचे ताए ते मां प्यो रोवन पे, सौरे साले विबोधियां खोवन पे। भाई आखन साडी बां भज गई, भाई आखन साडी बां भज गई। कमर बुढ़ड़े बाप दी झुक जानी, जेड़ी बीवी तेरे सिर ते कलोल करे, जावे सदके ते मिठे मिठे बोल करे। अज लाश नू वेख के डरन लगी, अखां डिंगियां वराच विंगी सुक जानी। जेड़ी मल मल मखमल वल थुकदी, सोने चांदी नू ला के परां सुटदी। आ वेख लै कपड़ियां दे जनाब साड़ियां दे सूट ही पसंद नहीं पै आउंदे। ए जेवरा दे नित डिजाइन बदले जा रहे ने। हुण सिर दा साईं सिर तो टुर गया, ते हुण ए हाल की बन गया ने। जेड़ी मल मल मखमल वल थुकदी, सोने चांदी नू ला के परां सुटदी। अज लीरां हाल फकीरां दे, रोंदी दियां अखां चो इंज सुक जानी। जेड़े बच्चियां नू लाड लडाउंदा रहो, सोने कपड़े लै लै पवांदा रहो। अजो पट्ठियां तो रेड़ा झुकदे नी, दई सुक जानी आस मुक जानी। सीधे मुंह जो खान मठाइयां ना, हलवे गोशत दुध मलाइयां ना। अज पट्ठियां तो रेड़ा झुकदे नी, तकदीर न रब दी उक
جانی حافظ نہ موت وشار بئی ویکھی لوڑن نہ تتیا مار بئی بس آ گئی آ گئی وچ جندڑی مک جانی کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ اللہ کو دعائے جو سنیا سنایا اللہ سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔